شہزادے کو 3 دن آپ نبھا چھوڑے، گوہجے جانور کو بھی کلمہ پڑھا چھوڑے، ایک پیالے کھیر دینا رشفاق حضور 70 صحابہ کو رجا چھوڑے۔ شیطان انسان دا دشمن ہے کیوں جو قرآن بت آدھے دے بے ادب دی ساری عبادت کو رب چٹ آدھے سونے دا مقام مرتبہ کون سمجھے اشفاق جن دے پاک ہتھاں کو رب اپنے ہاتھ آدھے نہیں نکلتا پانی انگلی تو تے جائیں 5 چشمے چلائے ہاتھ حضور دہا صحیح ہاتھ جو پھیرے بکری دے ایڈا کھیر آئے ہاتھ حضور دہا نہیں بلف بن جا کدی کھجور جا چھڑیا جے بن بلف گئے دا ہاتھ حضور دہا وچ مدینہ اشفاق کھجور دا باغ ایک پل وچ تیار جو تھے ہاتھ حضور دہا گوہو کلمہ پڑھے سونا جور بنایا ہے اور اوندا شان تیری سمجھ کی میں آوے دے جائے پتھر کو پانی دے ترایا ہے اوندا پڑھ دے ہیں جندہ زمین ہوتے ناسایا ہے اور ایک 1000 بندے کلمہ پڑھے دیکھو بل آمن کم حضور دا عبداللہ بن عتیق دیر چپیلت کو ون جوڑ دکھاون کم حضور دا مسجد نبوی وچ رودی ہوئی سکی کھجور دے چپ کرواون کم حضور دا نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہووے خوشی دا ہر پل مبردار ہووے خوشی دا ہر پل مبردار ہووے کدے نہ مجھے کوئی رات ہووے محفل سجانے والا
سب شان والے سب تو اعلی شان حضور دا ہے تورات حضرت موسیٰ دے تے پر اے سونا قرآن حضور دا ہے کیویں شان پاک دساواں میں خود رب رحمان حضور دا ہے ایک چھوٹا جہاں شعر صرف حضرت امام پاک دی شان تک ذکر دی قبولیت واسطے ذرا توجہ کرے سوچے جرا پڑھ کے پیپن دے حوالے کرنے دے پین جرا ایک مینی ہر مومن دا ایمان گواہی دا پہ اے دھرتی ساری من گئی ہے آسمان گواہی دا پہ تے میں کولوں گلیشن کیا پوچھ دئی تے کربل میدان گواہی دا پہ کیا جی تو حسین کربل وچ کیوں جو قرآن گواہ